اج تو کچھ دن پہلا میں اپنے گھر میں بھرا کول برامدگی کرندا پیا ایسا میں یوں لفظ آکھے مینوں بابا جی آکھیا تفصیل لال داس خوشک مٹی میدان اچ کوئی نہ ہے اے خیمے جو کیوں لے کے آئیے قرآن لایا میں ہاتھ رکھ دینا مینوں قرآن دی قسم اے نواں ملا اے اچ غریب دے پتراں دے ٹکڑے پائے عقل مار کے آ دیے کر دئی اما هاي حسين هاي حسين آواز آندا ایکو جرم میری ماں دا ناں زہرا اے حقل مار کے آ دی بابا اُتے لے جاواں جتے مسلمان لڑان ہو جڑے دھیاں لے بیٹھے ہو پیو دھی نال پیار بیا کردا اے اشس بن قیس کنے کمینا اللہ اینے تے لعنت کر رہے اے گھوڑا بھجائی آیا اے دے دے او اجازت گھوڑے تو دھراک نہیں دے کھپا ہاتھ غریب دی ریش جبایا تماچا مار کے یاد آئے ہون غازی بولا ہائے حسین ہائے حسین ہائے حسین تھوڑا جا میں کھولی میں یاد آئے ہون اکبر بولا ہون غازی بولا یہ ویڑ پڑھدا تو میں بھی جی کرا جی کرا جی کرا جی کرا میں بسم اللہ کھاں یہ ویڑ پڑھدا میں پھرا نو دینا ممبر میں سج کے جاواں اجا پیو تے دی دیا بابا جی گلاں پیاں دی آئے نی تو اے کتا آیا اے دے کبے تے جام شراب دا آئی سجیا تے ج تلوار آئی اے جو بھیڑا نو وکھا کے یاد آئی تو ہائے ہائے یا حسین یا حسین آدائی توڑے مان مک گئے ان کلا رہ گئی ہے ان میں ویکھنا میرے علی پاس سے میں ایتھے بین پڑھ کے پھر آنو ممبر دینا اے قریب آکے آدائی جدا سارے مک گئے نید ہی بلا لئی ہے اب آدان دے کمی نہیں آئے آپ آوے نہیں آئے اب آدان دے معصومہ ٹر جا چوتھے قدم دے آئیے اس کتے غریب دیا زلفائے جا ہاتھ پایا ہے زلفائے جا ہاتھ پا کے اس جھٹکا دیتا ہے غریب دا منہ فرات علی پاسے ہوئے غریب دا منہ چ نکلے غازی ہائے حسین عباس آ دے کے آکھنا چل اچا ویڑ کر کے آ دے میرے وال چھڑا سونا رو پیو زندگی دا کوئی پتہ نہیں ہی کوین کرے نا تھوڑی جی مدد کر چھوڑے اس پنڈا لیا دھی سات قدمہ دے آئیے حسین سر سجدے چ رکھے ایم بوسا گائے محمد دے پہلی ذرہ بماریے دائی دے گالی چو وہیں چھوٹ گئی ہے حقل مار کیا دیا مچھوڑ میرا بابا کلا بیا مری دے سارے سار دم آدم نو جی ذرہ چلیے باجی دھی خنجاری جہاد با دے این حرامی اس رنگ نال ہٹے تری جی ذرہ چلیے دھی پیو دے گال چا رکھے جلدی پیا کر دیں جدہ ہاتھ چا خنجر نپیا ہے اس ہاتھ کھول کے چھڑایا ہے یا چھکیا ہے جلدی کیوں ازادار میرا بھرا دے این آپ چھڑائے یا این چھڑائے جدا ہی کذرا مارے خنجر چھڑاویا حسین دی دید ہاتھ زخمی ہوں گا تری جی ذراب چلیے حرامی خنجر چھوڑایا کھبے آتنال سین دے ہاتھ نبے سجے آتنال حرامی تماچا مارایا غازی دی لاش تو دوڑی ہے اچھا وین کر گیا دیئے بیٹھا سایا کاد کاد قتل کریں دے میرے پیو کوش میں رکمینا ہر ذراب دے دینا سارے سار دمادا سیدہ دا جڑا محول بن گئی نا برداشت نہیں کرنا اے ظالم ایک ذرا مرے دے خنجر خیام دا دکھیں دے ایک ذرا مرے دے خنجر خیام دا دکھیں دے حسین دی آواز آن دی ظالم تے مارنا میں مری
خریدنا تیری منت کرنا میری بھنا دے خیمہ دکان جا کر آلیا سین بھرا دویر سنیا آلیا کنا دے دارتے آئیے آلیا سین سار تو چادر لائیے بی بی رو کے آدیے این دی منت نہ کر دیوے کون دائی کو سوانجا ہو یا وادا بائے رانیا سائے زربا مارسی ماتم کرنا بابا ہاتھ نہیں بڑھنے میں نہ کر بھائی جان تھوڑا دیا آواز میں ایک دا بلند کر رہی میں ہاتھ نہیں بڑھنا ایک منت کرے نا جیڑا ہون تک نہیں رو سکا اتنے مات نہیں بیٹھے دو بھین میں کر دا دو میرا بھرا کر سی دعا منگی کر شالہ کسے دی دھی کو پیو دے سامنے پیو دے قاتل دی منت نہ کرنی پاؤ آواز ودھاویں بے نیاز حسین سیدو اجازت دیو جیویں معصوم حسین بھائی جن ماتمی جتنے بیٹھے ہو پیو دے قاتل دی جڑے رنگ وچ منت کیتی ہو منت پڑھا کرے سو ماتم اے انج نکے نکے ہاتھ ودھن تیرو روگ کھڑیا دیے خدا دا خوف فقرا ظالما تیری منت تیری کو ایدھی ہو سی بھائی مظلوم مندی دھیا اتنے رون دے بھائی ظالم کوئی نہیں منی ہون میری سین بھائی جانی ہو جیاں وین کی دیا اس بین ڈالیا جو کربلا دی نگری حلیے اینجنی کے نیکے ہاتھ بدھے رو رو کے کھڑیا دیے محمد دا غریب نو مرے داری ہے مرد آباد کی تو پر گیا حالو میرا اللہ حالو میرا اللہ حالو میرا اللہ میں نو پیا دیر نا سجائے حسین دا لازی کن گیا آئی جدا دھی مری دی آئی اس لے آبا خالی رے سارا
سارے سار دا مادا اندے ہی کاتے جو سائن دا سارے بائے ہاتھ بی بی آلیا دی چادر عمر ابن سعد دے شمر کن پیا وینے اے ناج ناج کے آدے ان دی لاش دے وینا جیندے بازو آدے ہائی کول سادا تو کو نازے او کو دسان وینا مینوں نہیں پتہ کیڑی گل دی توانوں جلدی اے حسین دا قتل آئی میرا دل آئی تسا سائیاں کڈ کڈ کے سنوا جدا تیرویں ضرب چلی اے حسین دا سر تن تو جدا ہویا اے پہلا قاتل اے بھائی جان پہلا قاتل اے جڑا قتل کر کے شاہی نسیا نہیں اے اوتھائی کھڑو کیس نچنا شروع کیتا اے اس لے دھی جو آئی سامنے آ کے آ دی تو اپنا کم تے کر لیا ہے پر ہٹ جا اے جا چھڈ دے میں پھپھیاں کو چلو بھائی جو آکھا ایک منٹ تو سو ہی کر رہے ہو روانا لے آئی آنکھ غازی دے سینے دے بی بی آلیا دی چادر سٹیے کتا ناچ ناچ کے کھڑا دے ہنی بر کے چویت او بطولان دے کوئی واس لگ دئی تالا اے چادر ہے او تیری بھین زینب دیو آیا نیزے نا لالہائی ہنی بر کے چوے ماتم اس کے بس بھائی ہو گئی مجلس ہو گئی منظوری جنا ماتم کرنا ہے میں صدقے جاواں جنا ماتم کرنا ہے آخری وین سن لو ود قسمت دی گال سال دے بعد وقت آونا ہے مینوں قران دی قسم ہے شبیر دا سر چا کے ٹر پیا ہے لیکن سوال کرو کیویں چایا جھولی اچ نہیں ہے سار میری جھولی اچراک جڑے مات میں یوے پسرے ساد کو لائے آدھے وردیاں لائے جانگ تا مک گئی آدھے جانگ مکی نہیں جانگ ہون شروع ہوئی آدھے شبیر تا ماریا گیا ہے ہون کیا کرنا ہے پسرے ساد ہسیا ہے ہس کے آدھے جاؤ لوٹ لاؤ چادر آئیو زینب دی اینو کر دیو سارا اور یان ایندہ لہگ Yeah.